بیٹی نے خط لکھا اپنے بابا کو، بابا تو مجھے ملنے کیوں نہیں آتے؟ تو یہ کتوں آن ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں۔ اچھا بڑھا ہو گیا جدو یزدانی صاحب شہید ہوئے بھی جوان منڈا سا، پوچھو کدی آئے؟ احسان لائی بھائی نو پوچھو کنے عزیز تر گئے۔ اب میں اکھاں رو رو کے میریاں نظر کٹ گئی، میں اگے لنگ گیا تے بیٹی پیچھے، کہ پھر میں فون کیتا تے بیٹی اگے، پھر قرآن تے پہلو میں ہی پڑھیا نا، پر مینوں خوشی ہوئی۔ ایک دن میرے کول بیٹھی، میری بیگم کول بیٹھی، غالباً میں سحری کر رہا سا کول بیٹھ کے، تے مینوں آندی پاپا میں روز دعا کرتی ہوں میں اپنے پاپا کے ساتھ ہی دنیا سے جاؤں، اپنی ماما کے ساتھ ہی دنیا سے جاؤں، تمہارے بنا میرا دل نہیں لگنا۔ اس دن پھر دل چو دعا نکلی، یہ تیرے نصیب رب چنگے کرے، مینوں صلہ دنیا چی اللہ دیتا۔ میں 28 سال ماں دی شان بیان کی تھی، اللہ نے مینوں اولاد فرما بردار دے دیتی۔ جتنے بیٹھے جے پترو سویرے ماں باپ دی قبر تے جاؤ، جا کے میرے بزرگ بھی تیاں کول عید لے کے چلے جاؤ۔ لوگوں گل سیویاں دی نہیں، گل پھیونیاں دی نہیں، گل شیمپو دی نہیں، گل صابن دی نہیں، یہ تے لاہور دی منڈی چوں لب جاندیاں ہیں، یہ فیصل آباد تے گجرالے چوں لب جاندیاں ہیں، ہر منڈی چوں ہر شے لب جاندی ہے، پر انہاں منڈیاں وچ عیداں لجان والا باپ نہیں لبدا، باپ نہیں لبدا۔ تیاں دور نہ ویامی ویکھی بابلا، عیداں لے کے کون آؤ گا، راواں تک تک دل ڈب جاؤ گا، عیداں لے کے کون آؤ گا۔ پاپیاں کدی نہیں ماواں بڑیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے۔ ماں مری تے رشتے مک گئے، ہیڈ سی ماں دے آساواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے آساواں نال۔ اوہو ویڑا تے اوہو ویرے ہکوے نہیں پراواں نال۔ میں شعر پڑھاں گا، آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں، مالی باغ نہیں ویکھن دیندا جدو آئیاں باغ بہاراں۔ میں اپنے پتر کو ایک دن بیٹھا، 13-14 سال دا ہو گیا بزرگو، تے اسی 5 بھرا 3 بھیناں ہیں، ساڈے باپ نے ایک دی بھی جنج نہیں ویکھی، تے میں پتر ال ویکھ کے دعا پیا کراں، مولا مینوں ایدیاں خوشیاں وکھا دے۔ کتنے میرے دوست بیٹھے ہیں جن کے ماں باپ پچھلے سال زندہ آج قبروں میں۔ چھڈ پنجرے اڈ شہباز گئے، کر عرشاں وال پرواز گئے، کر وتھاں دور دراز گئے، فانی چند دن جگ تے جی گئے نے، پھر موت پہ یزدانی شہید ساری زندگی لوکاں دے بچیاں دے نکاح پڑے، تے اپنیاں دی واری آئی تے قلعہ لشمن سنگھ تو جنت چلے گئے۔ انہاں دی ایک بیٹی میری بیگم نہ پڑھ دی ہوندی سی کاموں کی، تے میری بیگم انہوں پرسوں چوتھ دسے پئی کہ انہیں مدرسے دے ویچ اپنے پاپا نو خط لکھیا، پاپا تم مجھے ملنے کیوں نہیں آتے؟ نظر کٹ گئی، ڈاکٹر کہندے نے تانوں آنسو بہت آندے، بھئی انہوں کی دساں 28 سال ہو گئے پیو والی پانڈ سر تے چکی ہے، ایک تھی ویاونی بڑی اوکھی تے پہنا بھرا ویاہ کے تے زندگی گزارنی کچھ سوکھی کر لے گا۔ کتنا اجتماع ہے، بڑے بڑے جملے کہنے لگا ہوں، اللہ اکبر آسے آسے عمر گزاری تے کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، کلو نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون،
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون وَقَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ موت جدو آ جائے وہ دے فیصلے تبدیل نہیں ہوندے جدو اللہ قضا دے فیصلے کرے توجہ میرے وال بیٹا بڑا جملہ درد والا ہے میں شعر پڑھاں گا سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھاں پیاں جنہ باجوں چاٹنی سی لنگدا وہ شکلاں یاد نہ رہیاں وہ ٹر گئے ویر محبتاں والے تے لے گئے نے نالی ہاسے یار محمد ہن دل نہیں لگدا ہن جائیے کیڑے پاسے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھٹ گئے نے یاراں بیلیاں دا ایک دل اسا بھی بدلی ٹر جانا کھڈا مار کے نہ حویلیاں دا کسی کا آخری سال چل رہا ہے کسی کے آخری 6 ماہ چل رہے کسی کے آخری 3 ماہ چل رہے کسی کا آخری 1.5 ماہ چل رہا ہے کسی کا آخری ماہ چل رہا ہے کسی کے آخری 15 دن چل رہے کسی کے آخری 10 دن چل رہے کسی کا آخری ہفتہ چل رہا ہے پوچھو میری طرف رکھے چھوڑے سب کو کسی کا آخری ہفتہ چل رہا ہے کسی کے آخری 6 دن چل رہے کسی کے آخری 3 دن چل رہے کسی کے آخری 2 دن چل رہے کسی کا آخری دن چل رہا ہے کسی کی یہ آخری رات ہے صبح ہو جاتا ہے حضرات فلاں قضاء الہی سے وفات پا چکا ہے وہ قضاء الہی کیوں کہتے ہیں وَقَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتِ یہ رضا الہی نہ کہا کرو رضا مانتا ہے بندہ محبت سے اور قضا مانتا ہے مجبوری میں اللہ حاکم ہے اسی بولو اللہ قرآن میں لفظ یہ استعمال کیا وَقَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتِ جب ہم نے سلیمان پہ موت پہ فیصلے کیے بیٹا بیٹھ جائیں گفتگو سنیں نیچے بیٹھے آپ بھی نیچے بیٹھے گفتگو سنو وَقَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتِ جب بھی اعلان کرنا یہ کہنا حضرات فلاں قضاء الہی سے وفات پا چکا ہے آج کتنے آج کتنے دوست احباب ابھی اعلان ہوتا ہے گھر والے کہتے ہیں ہم نے انتظار نہیں کرنا یہ موت جوانوں کو بھی آ رہی ہے یہ میرے چند مکھن سنیں کہتے ہیں ابھی ہم نے بوڑھے ہونا ہے موت تو جوانوں کو بھی آ رہی ہے یہ موت تندرستوں کو بھی آ رہی ہے یہ خالی بیماروں کو نہیں آتی یہ 20 سال کے بچوں کو بھی آ رہی گردے فیل ہو رہے جگر فیل ہو رہے دل فیل ہو رہے یہ ٹرانسپلانٹ ہو رہے ہاں بچوں کو شوگر ہو رہی 10 سال کے بچے کو شوگر ہو رہی ہے 10 سال کے بچوں کو شوگر ہو رہی بچوں کے دلوں کے وال بند ہیں کسی کا دل بڑا ہے یہ بچوں کو بھی آ رہی ہے یہ موت جوانوں کو بھی آ رہی ہے مت گھبرانا کہتے ہو مجھے بوڑھے ہو کر موت آئے گی نا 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 یہ موت جوانوں کو بھی آ رہی ہے یہ موت بوڑھوں کو بھی آ رہی ہے یہ موت ماں کے پیٹ میں بھی آ رہی ہے وَلَهُ الْجَوَارِ الْمُنْشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ ابھی آپ جی آج جتنے دوست بیٹھے ہیں یہ تم کیا کہتے ہو یہ میرا یہ میرا یہ میرا اللہ کہتا ہے دھوکے میں ہے سب کچھ میری بادشاہی میں ہے یہ جو سمندروں میں چلتے پھرتے جہاز وَلَهُ الْجَوَارِ الْمُنْشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ یہ سارے میرے قبضے میں ہے یہ میری ملکیت ہے كُلُّ مَنْ عَلَيْهِ فَانٍ تیرا ہر کوئی فنا ہو جائے گا اللہ نور السماوات والارض تیرے دربار میں اندھیرا ہے اللہ کے دربار میں سویرا ہے تیرے دربار میں اندھیرا ہے اللہ کے دربار میں نور ہے آج جتنے یہ میرے چند بیٹھے خدا کے لیے ہاتھ جوڑ دیتا ہوں اپنی موت کے بارے سوچو تکبر میں مت آؤ یہ میرے باس کی کرسی ہے اس گلاس میں باس پانی پیے گا یہ باؤ کی کرسی ہے یہ گجرا والا میں باؤ کو کہوں گا کارخانے والوں
لا تفرح، مت تترانا، مت تترانا، یہ میرا گلاس ہے اس پہ کوئی پانی نہ پیے، یہ میری کرسی ہے اس پہ کوئی بیٹھے نہ۔ اللہ کہتا تیرے میں تکبر والا سریہ توڑوں گا، انہو لا یحب المستکبرین۔ اللہ کہتا ادھر آئے نا، وَقَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ، چلو ملک الموت اس کو موت کا جام پلا دیا۔ اب اللہ کہتا ہے میں تیرا دیکھتا ہوں کیا حساب ہے، بیٹا توجہ چھوڑے۔ اللہ کیا کہتا ہے؟ اللہ کہتا ہے اس کو اتارو یہ قبر میں، اور نوکر کو اللہ کہتا ہے چل اس کی قبر پہ مٹی ڈال۔ جو نوکر کو اپنے گلاس میں پانی نہیں پینے دیتا تھا، آج اسی نوکر سے اس کی قبر پہ مٹی ڈلواؤں گا۔ اور اللہ کہے گا کدھر گئی تیری چودر؟ چھڈ پنجرے اڈ شہباز گئے، ہر عرشاں والے پرواز گئے، کر وتھاں دور دراز گئے، فانی چند دن جگتے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، اتھو سب مسافر تھی گئے نے، نہیں رہنا یار پیاریاں نے، ٹہ جانا ہی محل چباریاں نے، ایتھے کاواں واں بسیرا ہے، 2 دن دا ہیرا پھیرا ہے۔ میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھیرا ہے، اتھو نظر بچا کے ٹر چلیے، تیرا اگے سفر لمیرا ہے۔ حضرت امام شافعی کہندے نے میری ماں بیوہ ویرا لوکا مانتا رکھنیاں شروع کر لیاں۔ ایک دن امام شافعی ایک بندے نو آندے نے اللہ دیا بندیا میں یتیم ہاں، مینوں کتاب دی لوڑ ہے، مینوں نبی پاک دی حدیث چاہی دیئے۔ ایک بندے کل موتا امام مالک لئی زبانی یاد کر لئی، تینوں قرآن بھی یاد کراؤنا پہندا ہے، تیرے کل مسجد دیاں لمحاریاں پڑھیاں ہیں، تو قرآن بچیاں نو پڑھان لی تیار نہیں، بچیاں نو قرآن پڑھان لی تیار نہیں۔ آج کجراں والے چے انگلش پڑھان تے لکھاں لانا ہے، اکیڈمی پڑھان تے لکھاں لانا ہے، رب دے قرآن پڑھان واسطے تیرے کل ایک کھل رہ گئی، ڈب کے مر جاؤ، قرآن دے نام تے جان دے دینا ہے۔ قرآن دی تعلیم تے لاکھ روپیہ نہیں لاؤندا، مسجد دے قاری نو زکات تے رکھے آئی، سارا ملہ زکات اپنی دے کے قاری کولوں بچے اپنے پڑھا رہے آئی۔ گجراں والے آؤ ذرا سوچ، انگریز دی تعلیم سکھان واسطے 10,000 مہینے دا بھیجدا ہے سکولے، وردی بھی بھیجدا ہے، ٹرپ تے بھی بچے بھیجدا ہے۔ ویرا جناب اللہ کنے تیرے خرچے نے سکولاں دے، یونیفارم دا خرچہ، بچیاں دیاں کتاباں دا خرچہ، بچیاں دیاں گڈیاں دا خرچہ، پٹرول دا خرچہ، رکشیاں دا خرچہ، کنٹین دا خرچہ، ہاسٹل دا خرچہ۔ وڈیا مسلماناں مینوں ذرا دس، اوے کل قیامت نو جے قرآن سامنے کھلو گیا، اللہ اس مسلمان نو پھڑ لا، اے انگریز دی زبان تے لکھاں لاوندا سی تے محمد عربی دا دین سکھن تے 1 روپیہ بھی نہیں لایا۔ ایک مسجد میں اگر 100 بچہ پڑھتا ہے، بولو کتنا؟ تو 100 بچہ 200 روپیہ لے آوے، کنے پیسے بندے؟ 20,000 300 لے آوے، کنا بند ہے؟ اوے انگریز دے سکول چلے جاؤ تے پلے پریپ نرسری، تو کیڑا ماڈل ہے؟ پلے ٹو لو یو، اب بولو لو یو ٹو، لو یو ٹو، یہ نو ٹو آندی ہے، ویکھ لو انگلش۔ تو کیڑے ماڈل ہے؟ پاٹے گوڈے 6 اجے تو 6 چے تے گوڈے ننگے ہو گئے نا پتر، وعدہ کر رہا ہے آئندہ مسجد میں یہ نہیں آنا پہن کے، ٹھیک ہے؟ پرومس، بولو پرومس، یس، پکی؟ آئی یو ایگری؟ یس، میں آپ سے ایگری، آپ میرے سے ایگری۔ جتنا یہ میرا چان ہے نا، یہ بچہ بولو انگلش فر بولتا ہے، کیوں میرے پٹاٹو ہے میرا چان۔ اچھا بھی انے بندے بیٹھے ہن انہاں بچیاں نے میں پیار نہ گل کیتی، میرا کچھ کٹ گیا، دل لگی کیتی، انہاں نو گل سمجھائی، انہیں وعدہ کر لیا، ہن جو جڑا مرضی کہندا انہیں کہا جا کم کر جا کے، ایڈی مہنگی پینٹ لگی دے دوں میرے، سچی گل، مگر یہ میرا بچہ ہے۔ کیا نام ہے آپ کا؟ سچیاں، یہ میرا بچہ نام کیا ہے؟ ابراہیم۔ آپ سے یو آر مائی بیسٹ فرینڈ، ویری ویری بیوٹیفل، میرا چن ہے۔ جن میرے چن آئے بولو انہاں بچیاں نال میں پیار کیتا ہے،
تے ایتھے ہن کل کو مولوی آ کے ناصر مدنی نے انہوں سایا مر جائے تیرے دل چ لویا ہے بھی میں پیار نہ گل سمجھا لی نبی پاک نے ایک بچے نو چومیا تے صحابی دا سونیا اسی تے کبھی اپنے بچے نو چومیا نہیں فرمایا تیرے دل چ رحم نہ ہوئے تے میں کی کر سکدا ہن ویکھو میں پیار نہ سمجھا لیا میں پہلے انہوں تھوڑا جا کھچیا پھر اینڈ تے آن کے گل سمجھا لی توجہ پترو توجہ ادھر ویکھو گل سنو بڑی وڈی میں گل سمجھاؤن لگا مسول بولو انگلش تے خرچ کیتا لکھاں 300 روپیہ اگر فی بچہ دوے کاری نو روپیہ بننا 30,000 منڈا ہونا 100 تے کاری دی تنخواہ تے نہیں ہونی 20,000 روپ تاڑے مولوی کنی سارے کوتا کھوج اوے مولویاں دی تنخواہ 15,000 کاریاں دی 20,000 تنخواہ تے سارے جمعے چ اسی بل منگدے رہنے ہیں لوکاں نو بابے سانو اٹھ کے گلاں کر دے مولوی جمعہ پڑھا میں کہا مر جے تو بل تاریا او چلیو جیڑے بندے اپنے نبی دے دین دی تعلیم سکھن تے فیس 100 روپیہ نہیں دے سکدے تے انگر چوڑے دی زبان سکھن لی لکھاں لاؤن او حضور اگے بوتھی کیڑی لے کے جان کیڑا منہ لے کے جان گے قدر نبی دا ہوئے کی جانن جڑے دنیا دار کمینے قدر نبی دا ہو جانن والے تے سونگے وچ مدینے قدر پلان دا ہو گرجے کی جانے تے مردے کھاون والی قدر پلان دا ہو بولے بل جانے تے ثابت مانگا والی قدر پانی داواں اوے مچھلی جانے تے جا جانے مرگا پی قدر نبی دا ہوئے اللہ جانے تے جا جانے اصحابی ایک منٹ نعرے بازی نہیں کرنی گفتگو سننی میں مسا بندیاں نو کیلن دیا ہے جنہ نبی دی قدر کیتی اللہ عمر چ برکت فرمائے میرا یار مینو پیسے دے کے گیا ساری عمر ساس کولو چھوٹا گوشت کھائے گوبھی دے نیڑے نہ جائے تیری ساس بھی کھوائے گی یہ میرا یار مینو کہندا پیا توجہ بیٹا بیٹھ جا گل سنو توجہ او تھکے تو نہیں جے اللہ تاڑی عمر چ برکت فرمائے جدوں دے بیٹھے دل جت لے آج ممی بڑی دل لا کے تقریر کر رہا میں حضور دی قدر کرن والے بیٹھے اوے بولو قرآن سکھن لی 100 بھی نہیں لاؤندے ساری عمر مولوی گرائی کر کے درس بناؤندے اے سنو اج ایتھے توجہ دین دی تعلیم نو ڈی ویلیو کرن چ سب تو وڈا ہاتھ مولویاں دا اگر مولوی منار تے 2.5 کروڑ لوا سکدے نے تے مولوی اینی برین واش نہیں کر سکتے کہ اپنے بچے پڑھاؤن لی سانو فیس دو اسی 200 روپیہ 500 روپیہ فیس لواں گے بچیاں نو پتہ ہوئے گا محمد عربی دی زبان سکھن تے پیسہ خرچ کرنا ہے تے پھر اس تعلیم دا کوئی قدر بھی جانن گے یہ تے 200 دی کھال ہوندی 300 دیاں منتاں ہوندیاں کنے ہو گئے 500 تے 300 دا پٹرول ہوندا چکر لاؤن لی کنا ہو گیا 800 تے 1000 دیاں دواواں تے 800 ہو گیا 1800 تے کھل ویک دی 250 دی انجی ہے ہن تسی ایمان نہ دسو او بھی منتا نہ کھل دیندے او توجہ میرا کہ یار تے مینوں آندا مولوی جی تسی قربانی بڑی وڈی کردے ویندے ہو نا تسی ویڈیو
बकरे मां शकरे आंदा बकरे। ये वीडियो वेंदा ना मेरी अल्लाह। हाँ बिल्कुल। तो वो मुझे जितने दोस्त अहबाब बैठे हो ना, कहता जी आपने ऊँट की कुर्बानी की। मैं कहा ठीक है की। कहता खल मैंने देनी। मैं लै जा। वो खल लैन आ गया, उन्हें रक्शे दे लद्दी बेचन लै गया। वो खल ला के गया तो वो विकी 500 दी ते रक्शे वाले ने 1500 ले लिया। वो मैनू फोन ते आंदा मौलवी मेरी ईद भी खराब हुई, खल भी लद्दी रक्शे च बड़ी भारी ते बेचन भी दूर गया ते पैसे भी नहीं बटी। ओए भाई तुसी ते गल्लां करदे जे ना, अगर इस मराब में पत्थर लगवा सकते हैं ये मौलवी, ये मिंबर इतना प्यारा बनवा सकते हैं, ये टैले लगवा सकते हैं, अपनी मस्जिद दे 50-100 नमाजी दे ब्रेन वाश करके बच्चों की फीस नहीं लवा सकते। दूजी मसीत वाले भी फीस लाउन, तीजी वाले भी लाउन। उत्थे बाहर लिखा आता है दीन की तलीम फ्री दी जाती, वो आंदे नहीं लेंदे ही नहीं। वो क्यों इस्लाम नूं तुसी डी वैल्यू किया है। एक अंग्रेज मेरा दोस्त है, उसने मुझे बोला सियाफी तो जो वो थोड़ा सा दूसरी एजेंसी में भी है, वो कहने लगा एजेंसियां आती है ना नोट करने, तो कहता व्हाट इज दिस, ये क्या है। तो मैं कहा व्हाट योर प्रॉब्लम, तुझे क्या मसला। कहता नहीं दसो। कहता इत्थे लिखा कि दीन की तलीम फ्री। तो मैं कहा तेनू की मसला। कहता ये मुसलमानों का दीन इतना ही डी वैल्यू क्योंकि फ्री लेने के लिए भी तैयार नहीं। मैंने वो मदरसे वालों को कहा ये लैंड मिटाओ। वो भाई ब्रेन वॉश करो लोगों की, इनसे ज़कातें ना लो, इनसे सदकात ना लो, इनसे पैसे लो। ये बच्चे का महीने का 500 रुपया कुरान के लिए वक्फ करें। अंग्रेज के लिए 10,000 करते हैं, कुरान के लिए 500 नहीं वक्फ कर सकते। अगर 100 बच्चा नाजरा कुरान पढ़ने आता है, अगर उसका बाप महीने बाद सवाब का सवाब समझ के दीन पे खर्च करना सवाब है, दीन पे खर्च करना सवाब है। अब 500 रुपया जब वो फीस समझ के देगा, उसके बच्चे को पता होगा मैंने कुरान पढ़ने जाना, 500 रुपया फीस देती। ये कहते जी नहीं जी फीस भी लिल्ला, फीस भी लिल्ला। ओ भाई दीनी तलीम की इतनी अहमियत है। मौलाना नबी पाक दी बेटी आई आन के कहती बाबा आ तुहाडे को गुलाम आए, एक नौकर मैनू भी दे दो ते मैं पानी भर के लियानी है, थक जानी, मोढ़ा थक जाता। तो सरकार ने फरमाया नहीं बेटी तू वजीफा पढ़िया कर, ये बच्चे जड़े ने ये जड़े खादम ने ये मैं गुलाम बेच के तालब इल्मां ते लाउणे ने। नबी ते गुलाम बेच के तालब इल्मां ते खर्च करे ते असी अपनी ज़कात फतराना जनाब दी दरसां नूं दे के ते कारियां दी तनख्वाह रखी 15,000। हुण कारी दा मुंडा कारी बनेगा भी मेरे अब्बे ने तो मसीत दे एक मकान च कढ़ ली ते मसीत दे मकान जिहड़ा हुंदा ना उहदे च रंग बरंगी टैल लगी हुंदी। जे इत्थों एक टैल लत्ती ते मौलवी दे कमरे लायो, जे उत्थों वधी ते उत्थे लायो। वो बोलो पूरा मतंजन पक्का हुंदा। मेरियां गल्लां हुंदियां पुत्र आ जा बैठ जा तू हुण मतंजन वेखण चला है। हाँ बैठ जा, लव यू भाई। ओए पफ मैन आजा मेरा चांद किधर चला। कहा मेरा चांद मेरा तवज्जो किन्ने बंदे वादा करते हैं कि असी कहांगे मौलवी जी असी ज़कात दे पैसिਆਂ ਨਾਲ अपना पुत्र नहीं पढ़ाना, ज़कात मैल कचैल हुंदी है। आ साडे को 1000 रुपया लवो मेरा पुत्र कुरान पढ़ाओ। ओए तुहाडे च कोई बंदा चाहेगा मेरे बच्चे दे ज़कात लगे, हाथ खड़े करो जेड़े चाहुंदे नहीं लगे। जेड़े चाहुंदे नहीं लगे ज़कात मैं नहीं लाउणी अपने बच्चे ते। ओए ज़कात बोलो जेड़ा रज के रोटी खांदा है कपड़े पाउंदा है ओहदे बच्चे ज़कात लगदी ते तुसीं अपने महल्ले च ज़कात अपने कारी ते ला के सारे अपने बाल पढ़ाई जांदे ते गरीब भी गया कि कारी साहब कदी तुसीं मेरे कहण ते अपने सदर नूं, सदर साहब दा की नाम इंतजामिया अल्लाह दी कसम 5-10 नमाजी अगर कट्ठे होके कहण ना कि मौलवी साहब जो 100 बच्चा पढ़ता है असी 500-500 देवांगे, कदी जुमे रात को मौलवी स्पीकर ही नहीं खोलेगा, कदी जुमे च 5 मिनट लेट ही नहीं होएगा भी बिल इकट्ठा करना है। वो बोलो जी मसीते 100 बच्चा पढ़ता 500-500 देवे किन्ने पैसे बनते 50,000 ते जे 30,000 कारी की तनख्वाह हो 20,000 बिल आ जाए बोलो किसी जुमेरात को मंगना पैना। पर करे कौन? मौलवी तल्ला माफ करे घरों लैन जावे ना मसीत का चंदा ये कैमरे च वेख के आंदे ने मेरा अब्बा जनाजा पढ़न गया। सच्ची गल कर रहे हैं। ये चंदा वेख ओ चलिया मौलवी ते तेरे लिए नेमत है, तेरे बूहे ते गया वा कि अल्लाह दे रस्ते ते खर्च कर तेरी जन्नत लभेगी। क्यों भी इंज ही ना मौलवी ते क्यों जी इंज ही जिन्ने बैठे
मौलवी तुहाडे घर चल दुनिया च सब तो औखा काम है किसी अगे हथ करना दीन वास्ते। हुण तुसीं नोट करो नमरा मस्जिद बन गई कदों दी बनी ते नस्लां ने इस्तेमाल करनी ते मौलवी बेचारे बुढ़े हो जाते हैं पैसे इकट्ठे कर आ मस्जिद हुण किन्ना साल लई तू मेहनत की ते तेरी उम्र किन्नी 32 ते 70 होर बड़े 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 नहीं 70 बड़े पहला बंदा जड़ा आंदा बड़े मेरा यार है मैं लाड़ ना पूछ लिया हुण इहदी 32 साल उम्र है ते 70 हो किन्ने हो गए 102 बाद इन्हें जन्नत चले जाना ते तुसीं मसीत ते कब्जा कर लेना। वो चलियो मौलवी ते मसीत बनाने जोगे बस ते प्राप्ति क़यामत तक इस्लाम दी है। उच्ची बोलो कदी किसी मस्जिद नूं टायर ला के अपने पिंड खड़े। नासिर मदनी के मज़ीद बयानात सुनने के लिए हमारे चैनल इस्लामिक मीडिया को सब्सक्राइब कीजिए।